اوہ پرانا جیہڑا تہاڈا پنڈ سی بھرڑی، اوہ کوئی دل چ کدے کوئی خیال آیا، کوئی اوتھوں دیاں کوئی بوہے باریاں، کوئی اوتھوں دیاں گلیاں، کوئی باغ، کوئی ذہن چ کدے آندے نیں لیٹے دیاں؟ خیال سوچ کدے آندی اے؟ آہو، گلیاں تے آؤندیاں نیں۔ تے اگر گورنمنٹ اجازت دے کہ جیہڑے بڈھے نیں، جنہاں نے اپنے پنڈ دیکھنے نیں، دیکھ آؤ جا کے، اجازت دے تے تہاڈا کی مرضی اے، جاؤ گے؟ چھالاں مار دے، دن وی نئیں دوڑ جان گے۔ ایویں دن وی نئیں ڈبن دیندے، جا وڑنے۔ ٹھیک اے۔ ایہہ تے نہ آدھے پر لیا۔ ٹھیک۔ چاچو، اوہ وقت چنگا سی پرانا کہ ایہہ چنگا جے؟ جی، ایہہ سونے دا وی ہوئے نا، ہاں۔ اوہ وقت چنگا۔ ہائے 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 ہائے، ایہہ سونے دا وی ہوئے تے اوہ چنگا سی۔ ہائے ہائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، ایس وقت اسیں موجود ہاں پنڈ بھگیاڑی دے وچ، جیہڑا کہ تحصیل پسرور اور ضلع سیالکوٹ دے وچ موجود اے۔ اور ساڈی ویڈیو دی اج مہمان شخصیت نیں چاچا سلطان۔ چاچا سلطان جیہڑے نیں، ایہناں دا جیہڑا پرانا پنڈ سی، اوہ ریاست جموں کشمیر دے وچ سی، بھرڑی، جیہڑا کہ تحصیل سامبا اور ڈسٹرکٹ جموں دے وچ موجود سی۔ دوستو، آؤ فیر ملاقات کریے چاچا محمد سلطان دے نال، اوہناں دی پرانی یاد نوں تازہ کریے۔ السلام علیکم۔ چاچا سناؤ، کی حال جے؟ ٹھیک ہو؟ ٹھیک۔ سناؤ، صحت کیسی ہے؟ بس ٹھیک ہے، شکر ہے اللہ کا۔ ماشاءاللہ، کنی کو اپنی عمر ہو گئی ہے؟ کوئی 100 سال ہو گئے ہیں۔ 100 سال؟ اچھا، تے کی ناں جے اپنا؟ سلطان۔ سلطان۔ تے تہاڈے جیہڑے والد صاحب سن، اوہناں دا ناں کی ہے؟ غلام حیدر۔ غلام حیدر۔ تے جیہڑے اوہناں دے والد صاحب سن؟ کاکا آہندے آ۔ کاکا، کاکا۔ ٹھیک ہو گیا۔ اچھا، ایس وقت اسیں کیہڑے پنڈ چ بیٹھے جے؟ بھگیاڑی۔ بھگیاڑی۔ ہاں۔ اچھا، تے دسو مینوں سر کہ ایتھوں دے بشندے ہو کہ اودھروں آئے دے ہو؟ اودھروں آئے ہاں۔ اودھر کیہڑا پنڈ ہا جے؟ بھرڑی۔ بھرڑی۔ اچھا، ایہہ بھرڑی پنڈ جیہڑا ایہہ تحصیل سامبا، ہاں جی۔ ضلع جموں دے وچ موجود ہے۔ ہاں۔ اچھا، اسیں پچھاں گے کہ اس بھرڑی پنڈ دے جیہڑے آلے دوالے پنڈ سن، اوہناں دے کی کی ناں ہا جے؟ اوہناں دے ناں اک شم جھگ سی، فیر اک چھونی سی، اک گھولی سی میاں دی، اک جیرا سی، تے اک نکی بھرڑی، ایہہ ساڈے دوالے۔ ایہہ یعنی کہ دوالے دوالے پنڈ سن اوہدے۔ ہاں۔ ٹھیک ہے۔ سانوں دسو ذرا کہ تہاڈا جیہڑا پرانا پنڈ سی، اوہدیاں رونقاں کی سن اوس 47 توں پہلے؟ بڑیاں رونقاں ہن، ویکھ رونقاں۔ بہت دنیا جا دی۔ اللہ پاک دا شکر ہے۔ کنے کو گھر سن پنڈ چ؟ ایہہ نئیں مینوں پتہ، کوئی 100 کو ہونا ہی ہے۔ 100 دے نزدیک یعنی کہ اس وقت گھر موجود سی؟ بچے ہن، اوہ کیہڑے نیں۔ 47 توں پہلے ہے؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ تے کنیاں کو قوماں آباد سن پنڈ چ؟ اوہ کوئی ہندو وی ہن، جلاہے وی ہن، کوئی گھمیار وی ہن۔ اچھا۔ ہاں۔ تے مسلمان وی؟ مسلمان زیادہ ہن۔ مسلمان یعنی کوئی تعداد چ زیادہ سن؟ ہاں، مسلمان بہت ہن۔ تے کنے کو ناں یاد جے جیہڑے اوہ ہندوآں دے؟ اوتھے صرف لوہار سن۔ ٹھیک ہے۔ تے جلاہے ہن بس۔ جلاہے۔ ہور کوئی کم نئیں۔ کی جلاہے دا کی ناں سی؟ اوہ نئیں مینوں آؤندا۔ اوہ بھل گیا۔ ترکھان دا وی ناں یاد؟ ہاں۔ ترکھان ہے نا بوٹی۔ بوٹی۔ تے دسو ذرا سانوں کہ پنڈ جیہڑا تہاڈا، اوہدے وچ اس وقت کیہڑی کیہڑی فصل ہوندی سی 47 توں پہلے؟ فصل؟ جی جی۔ ہر چیز ہوندی سی، مکئی، باجرا، مونجی، کنک۔ مونجی وی ہوندی سی؟ ہاں، مونجی وی ہوندی۔ یعنی کہ کچھ پنڈاں چ تے 47 توں بعد چ مونجی لوک لانا شروع کیتی ہے۔ تے کوئی نہر شہر لگدی سی نال؟ نہر اراں سی، تے ہن جو سوآ آیا دا سی اک۔ سوآ آیا دا سی نہر دا، ہیں؟ ہاں۔ تے اوہدی وجہ نال لوک مونجی لگان چ آسانی ہوندی سی مطلب؟ ہاں، تھوڑی تھوڑی مونجی لا لیندے ہن اوہ۔ ٹھیک ہے۔ تے باقی تے برانی گے سی ساری نا؟ برانی۔ ٹھیک ہے۔ تے کھوہ شوہ وی لوکاں لائے دے؟ اوہ کنے کو لائے دے ہن؟ ترے چار کھوہ ہن۔ کوئی یاد ہے کنے کنے لائے دے ہن، ناں کی کی سی اوہناں دا؟ سارے پنڈ نے 50 کو لائے دے ہن۔ اک ہل ہوندی ہے نا، میرے والا، لمبڑاں دا، فلانا۔ آہو۔ اوہ کیہدے کیہدے ہن؟ اک مہرے کھوہ۔ ہاں۔ ہاں جی۔ اک پنڈ کھوہ۔ ہاں جی۔ تے اک گوال منڈی کھوہ، ترے کھوہ۔ گوال منڈی یعنی کہ پنڈ دا ہی کوئی حصہ سی؟ نئیں، ہاں۔ آؤں گا زمین دا ناں لیندے۔ زمین دا ناں، جس طرح چوئی ہوندی ہے۔ ہاں جی، آہ، چوئی۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ ہاں۔ تے باغ وی لایا سی کسے نے؟ باغ وی لایا سی۔ اوہ کن لایا سی؟ اوہ کھیڑا اک ہوندا سی، سلاری، اوہ لایا۔ کی ناں سی اوہدا؟ کھیڑا۔ کھیڑا۔ یعنی کہ کھیڑا اوہ قوم دا ہندو سی؟ نہ۔ مسلمان سی۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے دسو کہ لمبردار کون سی اس ٹائم پنڈ دا؟ غلام نبی۔ غلام نبی۔ ٹھیک ہے۔ تے کنے کو پنڈ چ دائرے ہن تے مسیتاں کنیاں ہن؟ اک مسیت سی تے اک دائرہ سی۔ اک دائرہ سی، دائرے فیر بہندے رہے نا سارے مل کے؟ آہو، سارے۔ جی۔ تے پانی پین دا کی نظام سی اس ٹائم؟ پانی کھوہیاں۔ کھوہیاں دا۔ کنیاں کو کھوہیاں سن پانی والیاں؟ کوئی دو کھوہیاں۔ ایہہ پنڈ دے وچ سن۔ ٹھیک ہے۔ تے چھپڑ وی ہن پنڈ چ کوئی؟ چھپڑ پیا۔ کیہڑے پاسے چھپڑ سی پنڈ دے؟ لہندے پاسے۔ لہندے والے پاسے۔ اوہدے کولوں کی کم لیندے رہے نیں پنڈ والے؟ کوئی وی نئیں، مال پانی شانی پیندا رہیا، چونا گھلدا رہیا۔ ایہہ ڈنگراں دے کم آؤندا رہیا نا؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ کیونکہ میں اس واسطے پچھنا کہ کچھ پنڈاں دے وچ اس وقت چھپڑاں توں وی پانی پیندے رہے نیں۔ نئیں، نئیں۔ تالاباں توں، تاں میں پچھ رہیا۔ اچھا، تے دسو کہ میلہ وی ہوندا سی پنڈ چ؟ نئیں، میلہ نئیں۔ آلے دوالے کسے پنڈ چ؟ جیرڑے میلہ ہوندا سی۔ جیرڑے۔ جیرڑا۔ جیرڑا۔ ایتھے شنی جی بیٹھے نیں جیرڑے دے۔ آہو۔ ہاں۔ تے شام دے۔ ہاں جی۔ شام نوں وی میلہ ہوندا سی پیر شٹاکی شاہ دا۔ ہاں جی۔ دیکھیا جی اوہ؟ ہاں، شام نوں وی ہوندا سی۔ ہاں۔ تے جیرڑے وی ہوندا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ تاں ہوندا۔ اچھا، تے آلے دوالے دے پنڈاں وچ یا اپنے پنڈ وچ کوئی پہلوان کسے دا ناں لوو، کوئی کوڈی دا پہلوان ہوئے، کوئی کشتی دا ہوئے۔ بھائی، میں وی اودوں کیہڑی اینی سمال۔ ہاں، تھوڑی عمر ہے۔ ہاں، ایہہ جل مالنا تے بس۔ ایہناں دے لالا جیہڑا سی والد صاحب، اوہ وی پہلوان سی۔ اوہ وی پہلوان سن۔ ہاں، پہلوان۔ تے میں سنیا تسیں وی کوڈی کھیلدے رہے او؟ ہاں، کھیڈی تے بڑے۔ ایدھر آ کے کھیلی اے نا؟ ہاں۔ اودوں توں تسیں بچے او؟ ہاں، بچے۔ ٹھیک اے۔ تے دسو ذرا کوئی اس پنڈ دی، چاہنے آں کہ تہاڈے نال اس پنڈ دیاں گلاں کریے اسیں۔ کیہڑے کیہڑے پنڈ تہاڈے پنڈوں رستہ جاندا سی؟ ایدھروں سامدھو نا آؤندے، بامبو چک تے اگوں سامدھو تے اگوں ایدھر بھگیاڑی۔ اچھا، کرتال دے نال ای اگے سامدھو اے نا؟ ہاں جی، کرتال دے نال۔ تے اگے نال ای جسو چک وغیرہ؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے دو رستے نیں، اک ٹنیال نوں آؤندا سی ساڈے پنڈوں رستہ، اک سامدھو نوں آؤندا۔ ٹھیک اے۔ ہاں۔ تے نانکے کیہڑے پنڈ ہا جے؟ ایتھے۔ ایسے تسیں نانکے آ کے بیٹھے دے او، ہیں؟ ہاں۔ ٹھیک اے۔ ایہدا مطلب ایہہ اے کہ تہاڈا پہلے وی آن جان لگا ای رہندا سی۔ ہاں جی۔ چول شول لے کے آندے رہے او پہلے مامیاں واسطے، ہیں؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ اچھا، تے سامدھو تسیں دیکھیا، فیر اس توں بعد تسیں آلے دوالے دے پنڈ سارے دیکھے، ننگا دیکھیا۔ ہاں جی۔ ایہہ جیہڑا تسیں تحصیل اے تہاڈی جیہڑی سامبا، اوہ وی دیکھی؟ دیکھی۔ اوتھے کی کرن جاندے رہے او؟ کچھ وی نئیں، ایہہ ساڈے ماں باپ جاندے رہے نیں تحصیلے، کدے کوئی کم پینا نیں۔ ہاں۔ تے نئیں تے نمندر اسیں جاندے رہے بیساکھی دیکھن لوک۔ نمندر بیساکھی ہوندی رہی اے؟ ہاں۔ ٹھیک اے۔ اچھا، دسو ذرا کہ پنڈ چ شادی وغیرہ ہوندی سی جدوں، تے سارے مل کے اوہدا بندوبست کردے ہن یا اپنی؟ سارے مل کے۔ سارے مل کے اوہدا بندوبست کردے رہے نیں۔ کی رواج سن اس ٹائم شادی دے؟ اوہ ایہہ بھئی، ہن تے بھرا نوں بھرا نئیں، اودوں سارا پنڈ اکٹھا ہوندا سی، شادی کرنی، چول کھانے، پرتانے، لکڑی لگنی۔ ہاں جی۔ منجیاں، ہاں، منجیاں دے برابر۔ منجیاں اکٹھیاں کرنیاں، حقے دینے۔ اک شوق نال سارے مل کے کم کرنا۔ سارے مل کے کم۔ حقے اگے رکھنا، ہاں، برات دے۔ اوہ سارے مل کے کم کردے۔ ٹھیک اے۔ ہاں۔ اچھا، تے مینوں دسو ذرا کہ کس طرح تہانوں پتا چلا سی کہ اک پاکستان بن گیا، اک انڈیا بن گیا، ایتھے اسیں نئیں رہنا ہن، ایتھوں ٹر جانا اے۔ اوہ وقت دا ذرا سناؤ کہ کی تہاڈے تے بیتی؟ اوہ ایہہ بھگتی جدوں خلقت ایدھر نوں جاندی سی نا، ایس پاسوں۔ ہاں۔ اودھر نوں۔ ہندو سکھ۔ سکھ، تے لوک خطرے جان، پتا نئیں۔ اوہ فیر جدوں حملے ہوئے نیں ایدھروں، ننگا وڈھیا، شام نوں وڈھیا، لوک فیر نس پئے نیں۔ ہاں، قتل عام ہوئی۔ قتل فیر عام کیتی اوہناں نے، بھین چوداں نے۔ اچھا، یعنی کہ مسلماناں نوں ماریا اے؟ مار۔ پہلے لوک ایدھروں گئے نیں؟ پہلے ایدھروں گئے۔ ایہناں ول دیکھ کے فیر اودھروں وی لوکاں نوں کڈھیا ہن۔ شک پے گیا کہ ہن ایتھے ہن نئیں رہنا، اسیں چلے جانا ایتھوں۔ کنا کو سامان لے کے آئے او نال؟ سامان اوہ ککھ نئیں لے گئے۔ کچھ وی نئیں، خالی ہتھ۔ جاناں ای لے کے آئے آں۔ کچھ جی ایسے وی ہن جیہڑا سامان وی لے آئے ہن، ڈنگر بچھا وی لے آئے ہن۔ اوہ کتے بارڈر دے لوک لیندے ہن۔ نزدیک جیہڑے بارڈر۔ نزدیک جیہڑے ہن، جی، جی، جی۔ اچھا، تے پورا پنڈ اکٹھا ہو کے آیا اے یا کلے ای؟ نہ، کلے، کوئی آؤن نوں، کوئی آؤن نوں، کوئی آؤن نوں۔ ہاں، کوئی جدھر نوں رستہ ملا گیا۔ کوئی ایسا واقعہ جیہڑا تہانوں اس وقت دا بھلدا نہ ہوئے؟ جتھے موڑدے ہن، جدوں جتھے اوہناں دے آؤندے ہن نا ہندوآں دے، ہاں۔ تے ساڈے لوک اگوں این ڈانگاں نوں چاڑھی دیاں، چھریاں ٹھوکے دیاں۔ ہاں۔ ایہہ خلقت پیندی سی۔ ہاں جی۔ تے اوہ نس جاندے ہن۔ اودھر والے لوک یعنی کہ جیہڑے ہاں، اودھر والے ہندو نس جاندے ہن۔ فیر جدوں رسالہ آیا نا، پکی فوج، ہاں۔ فیر دنیا نوں چلی جانا۔ فیر نئیں۔ فیر اوہ فوج کیہدی سی؟ اوہ، ہاں، اودھر۔ ریاستی کشمیر جیہڑی، ہاں۔ راجے دی فوج سی اوہ؟ راجے۔ اوہناں نے آ کے مسلماناں نوں کڈھیا سی؟ کڈھیا۔ کہ تسیں جاؤ ایتھوں، ہیں؟ ٹھیک۔ جاؤ، مار دیاں نے گھروں آپے ویہنا۔ تے پنڈ چ اپنے چ گھٹ ودھ ہوئی کوئی؟ دو تن بندے مر گئے ہن، رسالے نے مار چھڈے۔ مسلماناں دے؟ اچھا، دو تن بندے ضائع ہوئے نیں۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ تے کوئی ایسا واقعہ کہ جیہڑا تہانوں اجے تک بھلیا نہ ہوئے اس وقت دا؟ کوئی دل چ اجے تک اوہ خلش ہوئے، کوئی اس وقت دا کوئی واقعہ ہوئے، بھلیا نہ ہوئے، تسیں دسنا چاہندے او، سانوں دسو۔ بھلنا کی اے بس۔ چیتے بھل جاندے نیں۔ چیتے بھل جاندے نیں۔ ہاں۔ اچھا، تے کیہڑے سن چ تہاڈی فیر شادی ہوئی سی؟ ایہہ وی نئیں پتر مینوں پتا۔ دو شادیاں ہوئیاں میریاں۔ کیہڑے پنڈ شادی ہوئی تہاڈی جیہڑی؟ میری شادی پہلے سیر ہوئی سی، اوہ قلعے کولوں۔ سیر۔ کرتارپور۔ جی، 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 جی۔ اوہ فیر دوئی شادی آتے ہوئی سی گگیال۔ گگیال۔ ہاں، تے اوہ فوت ہو گئی اوہ۔ ایکسیڈنٹ ہویا۔ اچھا، اوہ وی اک تے بعد چ ہوئی یا جلدی ہو گئی؟ اوہ وی جلدی ہو گئی۔ جلدی ہو گئی۔ پہلے چاچو رواج سی نا کہ جیہڑی برات آ اوہ رات رہندی رہی اے۔ اج فیر دن دی اے نا، تے فیر دن دی کہانی آ گئی، دنے جاؤ تے دنے پر۔ تہاڈا کہن دا مطلب اے جدوں تہاڈی شادی ہوئی سی اودوں رات والا رواج ختم ہو گیا سی؟ ہاں جی۔ ٹھیک اے۔ تے کی کھلایا سی تہانوں برات نوں سوہریاں نے؟ ایہو ای پہلوں اوہ جلیبیاں، چاہ شاہ پلاندے رہے نیں۔ ہاں۔ ہاں جی۔ فیر چول شول کھلانے والے۔ ٹھیک اے۔ تے مینوں دسو ذرا کہ اوہ پرانا جیہڑا تہاڈا پنڈ سی بھریڑی، اوہ کوئی دل چ کدے کوئی خیال آیا، کوئی اوتھوں دیاں کوئی بوہے باریاں، کوئی اوتھوں دی گلیاں، کوئی باغ، کوئی ذہن چ کدے آندے نیں لیٹے دیاں؟ خیال سوچ کدے آندی اے؟ آہو، گلیاں تے آؤندیاں نیں، گلیاں تے۔ تے اگر گورنمنٹ اجازت دے کہ جیہڑے بڈھے نیں جنہاں نے اپنے پنڈ دیکھنے نیں، دیکھ آؤ جا کے، اجازت دے تے تہاڈا کی مرضی اے، جاؤ گے؟ چھالاں مار دیاں گا۔ دن وی نئیں دوڑ جان گے۔ ایویں دن وی نئیں ڈبن دیندے، جا وڑنے آں۔ ٹھیک اے۔ ہٹنا تے پر لیا۔ ٹھیک اے۔ تہاڈا جیہڑا پنڈ اے، اوہ وی ساڈی ایہہ گل بات سن رہے نیں سارے لوک۔ ہاں جی۔ جنہاں پنڈاں دے تسی ناں لئے نیں، اوہ وی ساڈی ایہہ گل بات سن رہے نیں۔ اوہ کوئی دعا سلام کرنی تے کر لو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اسیں تہاڈا میسج جیہڑا، تہاڈا پیغام اے، تہاڈی سلام جیہڑی اسیں تہاڈے پرانے پنڈ والے بھریڑی والیاں نوں اسیں پہنچا دتا اے تے اوہ قبول فرمان۔ تے چاچو بہت شکریہ، اللہ پاک دا اسیں شکر ادا کراں گے کہ اینی عمر دے وچ وی تہاڈی اوہناں نے صحت بالکل ٹھیک ٹھاک رکھی دی اے، اور اللہ پاک اگے دعا کراں گے کہ اللہ پاک ہمیشہ تہانوں صحت مند رکھے۔